علی مقام دا اے میسج چلو اتھے آ جانے ہیں توجہ ہے میری بات پہ مک گئی ہے لیکن حافظ نسیم رضا منگن صاحب وہ آندے نا اساں کچھ ہور بھی منگنا ہے توجہ ہے منگنا دنیا کو نہیں حسین کو منگنا ساڈا عقیدہ نا کہ حسین مریا نہیں میرا رب آندہ زندہ ہے بل احیاء ولکن لا تشعرون فرمایا زندہ ہے تو انو عقل کوئی نہیں سمجھ نہیں سکتے فرمایا تو انو عقل کوئی نہیں تو انو سمجھ کوئی نہیں تو انو عقل نہیں تو انو سمجھ نہیں فرمایا حسین زندہ ہے جڑا رب دے رستے چ ماریا جائے وہ زندہ ہے باریکی دیاں باتاں میں اس طرف نہیں جا رہا عشق دی لین ہے روٹ عشق دا ہے میں اسے عشق دی لین تے رہندے ہویا صرف اتنی جی بات عرض کراں امام علی مقام نے جدوں آپ دا سر جسم تو جدا کر لیا گیا دھڑ تو جدا کر لیا گیا نا شمر لعین نے آن کے اور دیگر رفقا دے نال رل کے یہ شمر بڑا لعین بڑا کمینہ شخص سی بہت بڑا منافق سی منافق کبیر سی عزیزہ نے من انہیں ایک تے امام حسین دا سر قلم کیتا اور پھر رہ نہیں سکیا سر قلم کر کے ایک بار یہ سٹیا ہے کہ تاریخ دی اوراق نے السوائق المحرقہ دی اندر موجود ہے ایک بار یہ کر کے سٹیا ہے ظالم نے جدوں سر حسین سٹیا ہے نا عزیزہ نے من ایک باری زینب دی اندر جوش آیا ہے فرمایا کاش آج حسین دا برا حسن کھڑوتا ہوں میں ویندی حسین تے کوئی تلوار وجدی اساں حسن چھوڑ کے حسین یاد کیتا ہے حسن یاد کیتا کرو یار حسن بھی میرے پاک مصطفیٰ دا نواسا ہے باہر کیفی عقل مندہ راز اشارہ کافی ہے بس اتنی بات کافی ہے اگلی بات اگلے مراحل اے نے کہ امام علی مقام سارے انور جدا کر لیا ظلم ڈھائے گئے اس تو بعد جدوں تک امام علی مقام خیمے دی اگے کھڑے رہن کسی دی جرت نہیں ہوئی خیمے دی طرف کوئی انگلی اٹھا جاوے پھر گئے نے بیبیاں نو کچھ نہیں آکھیا نہ بیان کیتا کرو کہ دوپٹے چھین لے گئے اتنا مظلوم بنا کے امام حسین نو کدی نہ پیش کیتا کرو اتنی تذلیل نہ کیتا کرو مستند بات کیتی کرو جڑی مستند روایات نے او بیان کیتا کرو چاشنی ہوندی یار یہ دے اندر ہی کافی چاشنی بڑھا چڑھا کے بیان کیوں کریے اتنا بیان کریے جتنا ہے تو اس لئے یہ طریقے ہورنا دینے جنہوں نے امام حسین نو مظلوم بنا کے پیش کیتا ہے یار حسین مظلوم نہیں سی حسین تے ہمیشہ بہادر رہا ہے حسین دی آخری سجدے تک حسین بہادر رہنے یار جس حسین دے جسم تے اتنے زخم اے تیر وجہ آئی تھے سینے تے تاریخ دے اوراق کھول کے ویکھو دل خراش واقعہ دل مغموم ہوندہ ہے جدو اینج تیر وجہ نا 3 نوکاں واڑا تیر وجہ امام علی مقام دے سدھا سینے پچھو نکلیا امام علی مقام نے بڑا زور لگا کے کھچیا جدو کھچیا پچھو خون دے فوارے نکلے امام علی مقام دا اے منظر ویکھ کے ایک بار یزیدی پیچھے ہٹ گیا علی دا خون اتنا طاقت رکھدا ہے اتنے خنجر مارے نے حجے حسین کھڑوتا ہے باہر کے امام علی مقام ایتھے بھی ایک تیر لگ گیا وہ بھی کہندے 3 کونیاں والا سی لیکن وہ چھوٹا تیر سی 3 کونیاں والا لگ گیا امام علی مقام دی گردن مبارک مڑ گئی ہڈیاں چور چور نے لیکن حسین دی بہادری چیک کر اتنے حسین نو تذلیل نہیں کرنی امام علی مقام ہڈیاں چور چور نے تو یار دل تے سلامت ہے نا خون حیدری ہے اور خون حیدری دا جوش ویکھ قیام بھی کیتا رکوع بھی کیتا ہے سجدہ بھی کیتا ہے حسین عذر تیرا ایسی قبول ہو جاندہ اشارے نال پڑھ لیندہ فرمایا جی حسین اشارے نال آخری نماز پڑھ لیندہ تے قیامت تک حسین دا سبق کون یاد رکھدا فرمایا لوگوں کو پتا چل جائے امام علی مقام دا سبق اور وہ دا ریزلٹ ہی ہے
اج تو 14 صدیاں پہلے اور کربلا دے واقعہ تو پہلے نبی پاک علیہ السلام مدینہ المنورہ دے اندر ایک اعلان کیتا، فرمایا لوگو میری اہل بیت نال پیار کریا جی، قرآن نو نال رکھیا جی، اہل بیت نو قرآن نالو وکھ نہ کرنا، قرآن نو اہل بیت نالو وکھ نہ کرنا، جے تساں وکھ کر دیتا تے فرمایا پھر تساں گمراہ ہو جاؤ گے، دونوں نو اکٹھا رکھیا جی، کدی گمراہ نہیں ہوگے گی، کدی تہاڈی تذلیل نہیں ہوئے گی اور کدی ذلیل نہیں ہوگے، اکٹھا رکھیا جی، جدا نہ کریا جی۔ اے کیوں؟ کیونکہ دونوں اکٹھے جامع کوثر پین آن گے، جامع کوثر تے آن گے، آب کوثر تے آن گے، فرمایا میں مصطفیٰ پلاؤں گا جس نے ان دونوں کو اکٹھا رکھا۔ بھائی ضمیر حیدر صاحب ماشاءاللہ میں سب یہ بھی پہلے تو مبارکباد پیش کرنا، ماشاءاللہ تسا جنرل سیکٹری بنے ہو ڈسٹرکٹ بار ایسوسیشن اکاڑا دے، یہ ساڑھے بلو ہے مبارکباد۔ دوسری بات ہے توڑے بھائی ماشاءاللہ چونکہ انہوں دا ویزا لگ گیا یوکے دا، وہ بھی بڑا دل خوش ہویا چونکہ توڑے نال ایک ریلیشن اس قسم دا ہے۔ اپنا مار ملازم حسین صاحب توڑے والد صاحب نال تے حافظ نسیم صاحب کے اسی اکٹھے چھوٹے ہوندے پڑھ دے رہے سا، چونکہ ایک بڑا بہترین تعلق ہے ایسی، اور اس تعلق کو ہمیشہ اللہ پاک آباد فرمائے، آباد رکھے، اللہ انہاں دی محبتاں نو قبول فرمائے۔ دیسی لوگ سن تے دیسی محبت دے اندر میرے پیر فرماندے ہیں دیسی جڑی محبت ہوندی ہے تے ملاوٹ نہیں ہوندی، یہ دے ملاوٹ نہیں ہوندی، زبان دے پاویں جنج دے ہون لڑ لین گے، منہ تے کہہ لین گے، دل دے منافق نہیں ہوندی، دل دے منافق نہیں ہوندی، کیونکہ راوی دے پٹی تے میں ویکھیا یار منافقت کوئی نہیں الحمدللہ۔ تے کئی ایسی جگہ ہوندیاں جتوں چونکہ خربوزے نو ویکھ کے خربوزہ رنگ پکڑدا ہے، کئی ایسی جگہ ہوندیاں جتے نفاق پیدا ہوندا ہے، جویں کوفے دے اندر سی، کوفے دے اندر اتنی بڑی منافقت، مسلم بن عقیل نو شہید کیتا ظالمانہ طریقے نال، کربلا چ کی واقعہ پیش آیا تانوں پتہ ہے، امام علی مقام نو شہید کیتا گیا، امام حسن نو شہید کیتا گیا بڑی بے دردی نال، اور حضرت امام علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم انہوں نے بڑی بے دردی نال شہید کیتا گیا، وہ بھی رب دے گھر وچ۔ انہاں کوفیاں نے کیتا سی، کلمہ پڑھن والے نے کیتا سی، باہر کے حضرت امام حسین دا سر نیزے تے، ہن لوکاں ویکھیا بھی اے حسین دا سر نیزے تے، ادھروں انہاں نعرہ ماریا ویکھو باغی بازی ہر گن اساں جیت گئے ہاں، اساں جیت گئے ہاں۔ کسی نے سوال کیتا او کمینے ہو غور نال ویکھو تے صحیح تساں دیو اساں جیتے ہاں، شکست حسین نو ہوئی، سر اچھا ہے تساں نیویں ہو، آج بھی حسین دا اچھا سر دسدا ہے، آج بھی حسین دا اچھا سر دسدا ہے کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ قتل حسین اصل میں مر گئی یزید، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ کیوں؟ امام علی مقام جدو نیزے دی نوک تے چڑھ کے قرآن پہ پڑھ دے سڑنا، ادوں یزیدیاں دی اندر بھی ایک باری انہاں دے ذہناں چایا ہے جب سر دھڑ سے کٹ گیا ہے تو اب بھی حسین قرآن پڑھتے ہیں، قرآن کی تلاوت کرتے ہیں، لب ابھی بھی ہل رہے ہیں، تو پھر مرا کون ہے؟ پھر مرا کون ہے؟ کٹا تو ہے، مرا کون ہے؟ مٹا کون ہے؟ میرے رب کے قرآن نے فیصلہ فرما دیا، جو رب کے راستے میں مر جاتے ہیں وہ مر کے بھی زندہ رہا کرتے ہیں۔ پھر امام علی مقام دے خیمے نو آگ لائی گئی، کلمہ گو سن، اینا کو حیا ہے سی ہونا ہے، گو کمینے سن، عمل بہت ماڑا سن، بہت گندہ سن، منافق سن، جھوٹے سن، لانتی سن، اللہ دی لانت ہو گئی۔ کم بڑا عجیب کیتا ہے، جہنمیاں والا کم کیتا ہے، جہنمی ہو گئے عزیزہ نے من، لیکن چونکہ مسلمان سن ریاکاری بھی ہے سی، بیبیاں نو کچھ نہیں آکھیا، خیمے نو آگ لائی کیوں؟ امام حسین جدو کربلا خیمیاں وچوں باہر نکلے تے آپ نے وہ توڑے جڑے خطا نال پرے ہوئے سن وہ بھی کھائے، فرمایا لوگو اے توڑے ویکھ لو، اے خطوط ویکھ لو جڑے تساں اے دے اندر محبت دا اظہار کیتا سی۔ 18,000 لوگاں نے خطوط لکھے، 18,000 لوگاں نے خطوط لکھے، اس تو کم یا زیادہ اتنے لوگاں نے خطوط لکھے، فرمایا حسین کو ہجے بھی موجود نے
خطوط کم نے لیکن لکھن والوں کی تعداد زیادہ ہے، چونکہ 1000 کی تعداد ہے تو انہیں ایک خط بھیجا، 100 کی تعداد ہے تو انہیں ایک خط بھیجا، مختلف خطوط ہے سن، کئیوں نے کتنی تعداد دسی، کئیوں نے کتنی، وہ جتنی بھی تعداد سی توڑیاں چ ہے سی امام علی مقام نے وکھائی۔ ہن انہوں نے کی کیتا کہ کربلا دے اندر خیمے نو اگ لائی تاکہ وہ خطوط مٹ جان، کتے اس شاخاں نے رسول دے ہتھے نہ چڑھ جان تے ساڈا بانڈا نہ پھٹ جائے، اس لیے اگ لائی گئی۔ لوٹ مار ہوئی، پھر کئی ضمیر بھی بڑے کم تر ضمیر رکھن والے لوگ بھی ہوندے نے، کم تر ذہن دے مالک بھی ہوندے نے، بڑے لوز کریکٹر دے لوگ بھی وچ ہوندے نے، کم سوچ رکھن والے، پھر انہوں نے اندر لوٹ مار بھی کیتی، کئی چیزاں لوٹ لئیاں۔ باہر کیف انہوں نے یہ نہیں سی پتا کہ امام علی مقام دے گھرانے میں انہاں شیواں دی لوڑ کوئی نہیں، مال دی لوڑ نہیں ہے، آمنہ دے لال دی لوڑ ہے۔ عزیزان من جدو ایک قافلہ لے کے چلے نا کوفہ دے وچوں، پہلے کربلا وچوں کوفہ دی طرف گئے نے، یہ تقریباً کوئی 70 کلومیٹر دا فاصلہ سی۔ اے اگر کربلا ہے تے اتھو ایس سمت گئے نے، ایس سمت گئے نے، جنوب دی طرف گئے نے کوفے والا، کوفے تو پھر واپس جدوں جان لگے نے نا دمشق، عراق دا شہر سی کوفہ، اتھ چکے جانا سی شام، شام دے بالکل اینڈ تے دمشق آندا ہے، بالکل سمندر دے کنارے تے، میپ تے چیک کر لینا۔ دمشق وچ اس وقت یزید موجود سی، کوفے دا گورنر سی عبید اللہ بن زیاد، بڑا کمینہ شخص سی، بڑا ظلم کرن والا، اے دا پیو بھی بڑے ظلم نے کیتے، اے بھی بڑا ظلم کرن والا سی عبید اللہ بن زیاد۔ میں دی ہسٹری نہیں دسنا چاہتا، بات بس اتنی عرض کرنا تاکہ یہ تاریخ دے اوراقے بھی ذرا ذہن وچ رکھنا۔ کوفے دا گورنر یزید نے انہوں کیوں بنایا؟ پہلے نعمان بن بشیر محب آل بیت سی، آل بیت دا محب سی، آل بیت نال محبت کرن والا سی۔ یزید نو پتہ چلیا بھی اتھ مسلم بن عقیل پہنچنے نے، فوراً اتھوں مبذول کیتا، اس تو فوراً بعد بصرے وچوں ٹرانسفر کر کے اینوں اپنا عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنر بڑھا کے بھیجا۔ کیوں؟ بڑا ظالم انسان سی، ترس نہیں سی آندا، اس لیے بھیجا تاکہ حسین نال ٹکر لے سکے۔ یہ یزید دا انتخاب سی۔ پھر یزید سچا کیویں ہویا؟ اپنی یہ کتاباں چ لکھنا چھوڑ دیو۔ اور پھر اس تو بعد جدو ایک قافلہ کوفہ تو واپس جدو کربلا وچوں گزریا نا، ادو ایک باری عزیزان من کربلا دے اندر بکھریاں لاشاں ویکھ کے، کربلا دا منظر ویکھ کے کچھ نے تے کیا کہ انہاں دیاں لاشاں نو ایویں انہاں چھوڑ دیتا سی، ایک رات اس طرح ہی پیا رہا، لاشیں دفنائے نہیں، اپنے اپنے دے دفنا لے، اے نہیں دفنائے۔ جدو بی بی زینب سلام اللہ علیہ و دیگر رفقا جدو انج او قافلہ کولو گزریا نا دمشق کے لے جا رہے سن، شمر ذوالجوشن بھی سی، اصل تے لفظ ہے نا شمر، لیکن شمر چونکہ بہت معروف ہو گیا، باہر کیف ذوالجوشن ان دے پیو دا نام یہ نہیں، او دا لقب مشہور ہویا۔ او دی معیت دے اندر ابن سعد نے انہوں حکم کیتا، سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہما، اے انہاں دا پتر سی، بدل گیا، کمینہ ہو گیا، نو نجی اللہ علیہ السلام دا پتر بھی تے بدل گیا سی، تے جے اے بدل گیا سی تے او دے اندر سعد بن ابی وقاص تے کوئی انگلی نہ اٹھاوے۔ ابن زیاد او بھی لانتی، او دا پیو بھی لانتی، لیکن عمر بن سعد، عمر تے انگلی اٹھا، سعد بن وقاص رضی اللہ تعالیٰ تے انگلی نہیں اٹھانی، وہ صحابی رسول سن، لہذا پتر پیڑا ہو گیا، کمینہ ہو گیا، دلہ ہو گیا، دلال بھی سی، رشوت بندہ لین لگ پوے یا بہت سارے جھوٹ بولن لگ پوے، بہت سارے ایسے عمل کرن لگ پوے جڑے رب نو پسند نہیں نے، یا سود لین لگ پوے، تے پھر اس بندے دا دل زنگ آلود ہو جاندہ ہے۔ جدو دل زنگ آلود ہو جائے تے پھر رحم نہیں آندا، بندہ بدلدا روٹ ہی بدل جاندہ ہے، پھر سوچ نیگیٹیو ہو جاندی، پھر بندہ بہت سارے ایسے عمل کردا ہے جدے تے رب ناراض ہوتا ہے۔ وہ قافلہ جدو اتھو گزریا نا تے پھر انہوں نے کی کیتا، انہوں نے انہوں نے ریکویسٹ کر کے آکھیا بھی ساڑی ایک عرض ہے، او مان لو سانو اپنے لاشے تے دفنان دے۔
پھر انہوں نے کہا بھی چلو دفنا لو، باہر کیف اس تو بعد دفنایا گیا۔ پھر سوچو ایک رات ایک دن گزرن تو بعد جدوں دوبارہ دفنائے ہونگے تے بی بی زینب سلام اللہ علیہ تے کی بیت دی ہوئے گی، امام زین العابدین تک کی بیت دی ہوئے گی۔ جدوں ایک قافلہ تو چلیا، ہن تساں میپ چیک کرنا ہے کربلا تو کوفہ تے کوفے تو پھر دوبارہ کربلا دے کولو گزر کے 70 کلومیٹر دا سفر جان دا، پھر آن دا، پھر اس تو بعد تقریباً دمشق تک سفر جڑا بندا ہے، کو کراچی تک دے لگ بھگ بندا ہے سفر۔ ایتھوں اگر کراچی آپا جانے ہیں تقریباً کوئی 900,000 تقریباً اتنے کلومیٹر دا سفر ہے۔ اتنا سفر انہاں کمینیاں نے اٹھاں دیاں ننگیاں پیٹھاں دے اوپر آپ انہوں نے گدیاں رکھیاں، آپ انہوں نے بڑا سونا سجایا، آپ ایزی نے، لیکن امام حسین دے رفقا بیبیاں انہوں نے ننگیاں پیٹھاں دے اتے بٹھا کے، ننگیاں کنڈاں دے اتے اٹھاں دیاں تے بٹھا کے دے پھر لے گئے عزیزان من دمشق دی طرف، یزید دے دربار وچ پیش کیتا۔ اور آخری میں بات ایتھے ختم کر دیواں، جدو یزید دے دربار وچ پہنچیاں، پہلے جدو کوفہ گئے سن اوتھے بھی جشن ہو رہا سی، عبید اللہ بن زیاد جشن منا رہا سی۔ جدو یہی قافلہ جا پہنچیا نا یزید دے دربار وچ، جو ہی دمشق دے بازاراں وچ وڑیا تے لوگ نکل کے ویکھن لگ پے، دکاناں بند کرا دتیاں گئیاں کہ دکاناں بند کر لو، ہڑتال جو ہو گئی، دکاناں بند ہو گئیاں، حکم جاری ہو گیا۔ حکم دی تعمیل کرنا انہاں واسطے بڑا لازم سی، ورنہ گردن بھی لے سکدی۔ یزید شرابی سی، یزید لعنتی سی، یزید شریعت دا قاطع سی، اس لیے تے امام حسین اس دین دے قاطع نو مٹان واسطے آئے سن، اور فرمایا حسین کا سر کٹ سکتا ہے لیکن کسی شرابی کسی کمینے کے سامنے جھک نہیں سکتا، کنجریاں نچان والے دے سامنے جھک نہیں سکتا۔ شریعت دی آڑ لے کے کنجریاں نچا رہے، شریعت دی آڑ لے کے شراب نوشی کر رہے، شریعت دی آڑ لے کے بیبیاں دے اندر بہنا دا شیوا بڑھ چکے۔ جو ہی بیبیاں نو لے کے عزیزان من دمشق دے بازاراں چ لے آندا گیا، روٹی انہاں نو پیش کیتی گئی، لیکن بی بی زینب سلام اللہ علیہا نے روٹی نہیں کھادی۔ پانی پیش کیتا گیا، پانی حلق تو تھلے نہیں اتردا، کیوں؟ فرمایا جب بھی میں پانی پیتی ہوں مجھے علی اصغر کی پیاس یاد آ جاتی ہے، جب بھی میں پانی پینے لگتی ہوں مجھے اپنے بھائی حسین کی پیاس یاد آتی ہے۔ چھوٹی جی بچی ہے بی بی سکینہ سلام اللہ علیہا، انہوں پانی پلانا چاہتے ہیں، وہ بھی نہیں پیندی، آندھی پھپھی میں کیویں پانی پیواں، مینوں علی اصغر دی معصومیت یاد آ جاندی جنہاں نے پانی پیندے پیندے ترس دے، پانی تو ترس دے اس دنیا تو ریلت فرما گئے، بڑی بے دردی نال ظالمہ نے شہید کر دیتا۔ ہن بازار دا اگلا منظر ویکھنا ہے جتھے میں اپنی بات ختم کر رہا ہوں، چونکہ بس اتنی جی بات دے اندر گلاں تے کافی ساریاں نے، یا تے پھر روٹ ہی یہی ہوے عزیزاں نے من، یا تے پھر موضوع یہی ہوے، میں چونکہ پچھو تھوڑی جی گل اس واسطے لیا کے عرض کیتا تاکہ سمجھ آوے۔ پھر جدو دمشق وچ گئے تے پھر دمشق تو مدینہ، اے بھائی ضمیر حیدر صاحب دیگر دوست احباب انہوں ذرا چیک ضرور کرنا ہے، ایک بار ایمان تازہ ہوئے گا، میپ تے بہ کے نا سلیکشن کر لینی، سلیکشن کر کے ذرا کربلا تو کوفے دا سفر تے پھر کوفے تو لے کے دمشق تک دا سفر، اے ذرا چیک کرنا ہے۔ دمشق تو لے کے پھر مدینہ المنورہ، اے ذرا سفر چیک کرنا ہے۔ امام زین العابدین فل بیمار سن، بیماری دی حالت سن، بخار دی گرمی عزیزاں نے من بڑی شدت دی، تے امام زین العابدین تے کی بیت دی ہوئے گی؟ امام زین العابدین نے وہ کٹھن راستہ کس طرح اختیار کیتا ہوئے گا، کس طرح ذرا گزرے ہونگے؟ وہ راستہ اے نہیں سی جڑا راستہ ساڑھے کولے، اسی تے پھر گڑیاں تے اسی پھر اپنی سکون دے سواریاں تے اپنی کنوینس تے اسی جانے ہیں، روٹ بھی بڑے چنگے ہوندے نے، گو کہ ساڑھے روٹ تھوڑے جے خراب ہے نے، ساڑھے راستے خراب ہے نے، اللہ ہدایت عطا فرمائے، کوئی چنگے بجٹ آ جان تے اے ساڑھے جڑے روٹ نے وہ بھی سدھے ہو جان تے اللہ اے بھی روٹ ساڑھے سدھے فرما دے وے۔ عزیزہ نے من دمشق تو پھر مدینہ المنورہ، لیکن بی بی زینب سلام اللہ علیہا دمشق چی رہ گئی سن، انہاں دی قبر مبارک بھی ہوتی ہے۔ جدو دمشق دے بازار وچ پہنچے نے نا،
تے ایک باری لوگاں نے ویکھیا بھی یہ کون نے، لوگ پہچان دے نہیں سن، سمجھ نہیں آئی، دمشق دا علاقہ ہی الگ سی، کدی امام علی مقام گئے نہیں سن، کدی بی بی زینب سلام اللہ علیہ ادھر گئیاں نہیں سن، پردہ دار بیبیاں سن، پہچاننے چ لوگاں نے کیویں پہچان نہیں پتا سی۔ یزید نو پتہ لگیا انہیں کہ بازار وچ آ رہے ہیں، بازاراں دی ساریاں دکاناں بند کر لو تے تماشائی بن کے ذرا ویکھو۔ یزید ان اپنے دربار وچ بیٹھ کے انتظار پیا کردا ہے تے قافلہ آ رہا ہے، ایک تاجر سی یمن وچوں آیا، سن رہے ہو تو میری بات اتنی ختم ہو رہی اس جگہ تے، اس تو اگے نہیں جائے گی، چونکہ بیان میں اس لیے کر رہے ہیں، حافظ نسیم صاحب حکم کیتا میں وہ دی تعمیل کر رہے ہیں، بیان تے پہلے ختم ہو چکے ہیں۔ جدو اس بازار دے وچوں گزرے نا تو میں عرض کر رہا ہوں کہ اہل بیت قرآن تو وقت نہیں، قرآن اہل بیت تو وقت نہیں، ایسا کرنا بھی نہیں۔ بھائی گلزار صاحب توجہ کرے جی، جدو اس بازار دے وچ آیا تے تاجر ایک آیا سی یمن وچوں شام وچ تجارت دے سلسلے، چونکہ دکاناں بند ہو گئی، ہڑتال ہو گئی، اعلان ہو گیا بھی ایک قافلہ آ رہا ہے باغیاں دا، اے اوراق وچ اے الفاظ ملدے نے کہ باغیاں دا قافلہ آ رہا ہے۔ ایک کنے کہلوائے سن، یزید نے اعلان کروایا باغیاں دا قافلہ آ رہا ہے۔ کمینہ چنگا ہوندا تے باغیاں دا قافلہ کدی نہ کہندا، حسینی ہوندا تے باغیاں دا قافلہ کدی نہ کہندا، چنگا ہوندا تے باغی کدی نہ کہندا۔ عزیزاں نے من کہن لگا باغیاں دا قافلہ آ رہا ہے۔ امام علی مقام دا سر نیزے دی نوک تے، سب نڑو اگے انج کر کے حسین ہے، حسین دا سر انور ہے، باقیاں دے بھی سر پیچھے انہوں نے ٹنگے ہوئے نیزیاں دی نوکاں تے، علی اکبر دا بھی سر ہے، عباس علمدار دا بھی سر انور، حضرت قاسم دا بھی سر انور، بچیاں دے بھی سر ٹنگے ہوئے۔ بھئی انعام لینا ہے یزید دی درباری چو جا کے، خوش ہوئے گا۔ جدوں اس بازار چاہے تے اس تاجر نو پتا چلیا، انہیں دوسرے کو پوچھا بھی یہ کی معاملہ ہے، انہوں نے کیا باغیاں دا قافلہ ہے، انہیں سوچیا بھی اکثر لوگ بغاوت کردے رہندے تے اکثر اس طرح ہوندہ ہے بھی انہوں نے درباراں چ شاہ دی بادشاہ دے دربار چ پیش کیتا جاندہ ہے، لوگ انعام دی خاطر لے ہوندے ہیں، انہوں نے سر قلم کیتے جاندے ہیں، اس طرح ٹانگ کے ذلت کیتی جاندی تے لوگ لے ہوندے ہیں، ہوندہ رہندہ ہے۔ انہیں عام سمجھیا تماشائی بن کے ایک جگہ تے کھلو رہا ہے، اے بھی مسلمان سی، اے بھی کلمہ گو سی۔ عزیزہ نے من یمن چونکہ مدینہ المنورہ ایک دو مرتبہ تقریباً گیا سی، نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئی۔ امام حسین نو بھی چونکہ چھوٹے بچپن چوں نے ویکھیا سی، حضرت علی کرم اللہ وجہ کریم نو بھی ویکھیا سی، ہن تے حسین دی عمر زیادہ ہے نا۔ عزیزہ نے من کہن لگے چلو ٹھیک ہے باغیاں دا قافلہ ایک سائیڈ تے ہاتھ بن کے کھڑو گیا، جو ہی بالکل او دے قریب آیا نا امام علی مقام دا سر انور، ایک چوک ایک جگہ تے جڑا بھی چوک آندا سی اوتھے کھڑ جاندے سن، کھڑو کے لوگاں نو تماشا بھی کھاندے سن تے پورا واقعہ بیان کردے سن، اور اپنے لفظاں چ لوگاں دے دل چ انہاں نو باغی کہہ کے انہاں دی ذلت و رسوائی کرن دے سلسلے سرے فہرست کھڑے سن، اور لوگاں نو دسنا چاہندے سن کہ اے باغی نسا سچے ہیں، انہاں نو شکست ہوئی اسا جیت گئے ہیں۔ جدو چوک وچ کھڑوتے نہ تے اس تاجر دی نظر پئی امام علی مقام دے سر انور تے، کہنے لگیا چہرہ تے بڑا پیارا ہے، چہرہ تے بڑا سونا ہے، ویندا ویندا اکھاں بھی ویکھیاں، سوچن لگ پیا بھی یہ شکل کتے ویکھی ویکھی لگ دیئے۔ پھر جدو لباں تے آیا نا تے لب ہل رہے، خبریں تساں جاگ دے ہو کہ نہیں، اے منگن دا ویڑا ہے، منگن دا ویڑا، مار صاحب ایتھے منگنا ہے، ایتھے منگنا ہے، مل جاوے انشاءاللہ، حسین دی خیرات مل جائے، اللہ اپنے خزانے وچوں خیرات حسین دا صدقہ عطا فرمائے۔ میرے مصطفیٰ دا نواز ساجدہ اساں کلمہ پڑھیا ہے تے ایتھے ساڈے کولوں منافقت نہیں بلکہ اساں ایمان دے ترازو تے کھلونا ہے، اور ایتھے تول کے اس گل دا وزن پایا جے۔ وہ کہن لگیا تاجر جاندا نہیں، پہچاندا نہیں، حسین نام سنیا سی لیکن اتھے چکے انہاں حسین نام لیا ہی نہیں، نبی دا نواسہ آکھیا ہی نہیں، کہن لگے باغی، بس باغی دا لفظ بول دے سن۔ امام علی مقام دے لب ہل رہے، جو ہی لب ہل دے ویکھے نا، اس تاجر نے امام علی مقام نو مخاطب کیتا،
اتنے پھر ایک سرائکی دے شاعر نے قلم بند کیتا ہے، جے تساں آکھو تے میں عرض کر چھڑنا، اچھی بولو ذرا گج کے سبحان اللہ۔ اللہ تواڈی سبحان اللہ قبول فرما کے تانوں جلدی اور مینوں سب نو اللہ مدینہ دی حاضری نصیب فرمائے۔ عزیزان من سرائکی دا شاعر ایدی ترجمانی ہے جی کردہ آندہ کس دیس دا کاری کس دیس دا کاری کیونکہ تاجر نے کن لا کے سنے حسین دے لباں وچوں قرآن دی تلاوت پہ آؤندی، اے جناب اللہ پوچھن تے مجبور ہو گیا، آکھن لگیا کس دیس دا کاری دس کے قرآن پڑھا قرآن پڑھائی انج کوئی نہیں کاری پڑھ سکدا جی میں چڑھنے دے قرآن سنا۔ اگلی گل آندہ ہے عزیزان من لوگ تڑپ جاندے آندہ میں نو انج لگدا ہے یا گود رسول دا پڑھائی یا کھیر بطول پیوائی، اللہ جانے کئی مجبوری ہائی انہا سانگ تیان چڑھائی۔ ہن سوال کیتا سو، سوال مردے نو کیتا جائے جواب نہیں آندا، پر حسین دے سر انور وچوں لب ہل کے قرآن دی تلاوت کر سکدا ہے تے تاجر نو جواب بھی دے سکدا ہے۔ بات سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اگو امام علی مقام نے جواب دیتا ہے، آواز آئی سر پاک وچوں میں طیبہ دا کاری، میرا نانا سرور نبیاں دا جدی دو جگ تے سردار، میرا نانا سرور نبیاں دا جدی دو جگ وچ سرداری، سمجھ آ رہی ہے کہ نہیں؟ جدی دو جگ وچ سرداری، میرے امام علی مقام دے لب پیا ہل دل، لب پیا ہل دل، اگوں اپنا تعارف انج پیا کروان دل، فرمان دل سن لے تاجرہ میرا بابا علی اتے ماں زہرا جدی خلق بکاری، جدی خلق بکاری، جدی خلق بکاری، جدی خلق بکاری، ذرا سمجھ آیا جے جدی خلق بکاری۔ حسین اپنا تعارف پیا کروان ہے، میرے بابا علی المرتضیٰ دا او دروازہ، میری اماں فاطمہ الزہرا دا او دروازہ، جتو خلق آن کے پن دیئے، جتو خلق آن کے لین دیئے، کدی خالی واپس نہیں جان دی، جھوڑیاں بھر کے جان دی، میرا بابا علی ہوئے، میری اماں فاطمہ الزہرا ہونے، جو آپ بخ برداشت کرن پر بوئے تے سوالی آ جائے کدی خالی جھوڑی واپس، اس لیے اپنا تعارف کروا کے پیان دیں، میرا بابا علی اتے ماں زہرا جدے خلق بکاری، انہا ظالمہ میری قدر نہیں کیتی قیمت انہا دی۔ عزیزان من تاجر دیاں آنکھاں وچ اتھرو آگے رو کے آکھن لگیا او ظالمو جس حسین نو باغی پیان دیو میں پہچانیا ہونے، میں حسین نو پہچان لیا ہے، وہ یہ نبی دے نواسے نو قتل چا کیتا جے ظالمو ایک ہی کیتا جے۔ عزیزان من وہ اگوں سر انور دے سامنے کھڑا ہو گیا، آکھن لگیا تو رب دا واسطہ جے، جس محمد دا کلمہ پڑھیا جے او دا واسطہ جے، سر انور مینوں دے چھڈو میں یمن چلائے جاسا، میں جا کے بھی کھاواں گا۔ اے نبی دا نواسا سی جدے بارے چ میرے نبی نے فرمایا اے حسن تے حسین جنتی مرداں دے سردار نے، جنہیں انہاں نو دکھ دیتا ہے انہیں محمد نو دکھ دیتا ہے، جنہاں انہوں راضی کیتا انہیں میں محمد نو راضی کیتا۔ میرے نبی دا فرمان اے اونے یا اللہ
تو بھی انہاں نال محبت فرما کیونکہ تیرا محمد بھی انہاں نال محبت کردا ہے جڑا جڑا انہاں نال محبت رکھے یا اللہ تو بھی انہاں نال بھی محبت فرما الحمدللہ اہل بیت دی محبت رکھنے اس لیے اساں ذکر حسین لے کے بیٹھے اور فکر حسین دا سبق لے رہے ہیں عزیزان من دمشق تک سر انور گیا پر زبان تے قرآن دی تلاوت حالے بھی جاری ہے کیوں اہل بیت قرآن تو وقت نہیں قرآن اہل بیت تو وقت نہیں پھر وہی آیا مقدسہ جڑی میں پہلے عرض کیتی سی انا للہ و انا الیہ راجعون انہوں کدی مردہ نہ آکھیں انہوں کدی مردہ نہ آکھیں کیونکہ اے آیا بھی اللہ والوں ہیں جا بھی اللہ وال رہا ہے اے منتقل ہویا ہے مریا مٹیا نہیں ہے جے عام نہیں مریا مٹیا تے حسین کی میں مر مٹ گیا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے منگن برادران نے دوست صحباب نے بڑی محبت فرمائی اور علماء نے بڑی شفقت فرمائی خصوصاً قاری اسماعیل شاکر صاحب خود خطیب نے بڑے پیارے خطیب نے اور دیگر علماء زیت شام دیگر اشاقان رسول تساں اپنے قیمتی وقت چو ٹائم کڑ کے تشریف رکھیے تساں صبح 14 اگست بھی ہے اس رات ایک بہت بڑا فکر حسین لے کے سبق لے کے اے اٹھنا ہے کہ امامی علی مقام نے نانا مصطفیٰ دے دین تو اپنا وطن بھی واریا ہے اللہ وطن دیوے تے بہت بڑی نعمت ہے اس نعمت تے اللہ دا شکر ادا کرنا ہے اے نہ ہوئے صبح دا دن ہوئے تے شرلیاں پٹاکیاں چ لنگ جاوے صبح دا دن ہوئے تے شراباں چ لنگ جاوے صبح دا دن ہوئے تے جھوٹ بول کے لنگے لوگاں نو تنگ کر کے لگے نہیں اے پھر شکر ادا نہیں ہوندا شکر ہی ادا ہے وضو کرو تے نوافل پڑھو رب دی نماز پڑھو تے قرآن دی تلاوت کر کے آکھو یا اللہ تیرا شکر ہے تو سونا خطہ فرمایا اللہ خالق کائنات سب دی حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب